جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحمدللہ انہوں صرف اہل سنت والے نہیں بلکہ باقی بھی تسلیم کر دینے۔ علیحدہ بات ہے اگر کوئی نہ پڑھے، علیحدہ بات ہے اگر کوئی پڑھ کے ڈنڈی مارے، علیحدہ بات ہے اگر کوئی پڑھ کے چھپا لے، یہ علیحدہ بات ہے، ورنہ انہوں تسلیم باقی بھی سارے کر دینے۔ کتاب دا نام الشمامۃ الانبریاء، لکھن والا مولوی صدیق حسن بھوپالی، مسلک دا اہل حدیث ہے، لیکن گل بڑی سونی کی تھی۔ مسلمان یہ اللہ دا بڑا فضل ہے ساڈے تے کہ اسی مسلک پرست نہیں، اسی حق پرست لوگ ہاں۔ ہاں جی، اسی مسلک پرست نہیں، اسی حق پرست ہاں۔ الحمدللہ جتھے بھی گل کریے حق دی گل کرنے۔ الشمامۃ الانبریاء گل غلط ہوئے میں پنڈ چھڑ نہیں چلیا، اتھوں دی جمپ والے کتاب بھی موجود ہے، لکھن والے دا نام بھی موجود ہے۔ لکھ دینے کہ جڑے بندے نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد دی خوشی نہ ہوئے، میرے نزدیک کو بندہ مسلمان ہی نہیں۔ جس بندے نو حضور دے میلاد دی خوشی نہ ہوئے، حضور دا میلاد سن کے حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے اس دنیا تے مبعوث فرمایا، بہت بڑی نعمت فرمائی، بہت بڑا احسان فرمایا، اور جڑا بندہ اس احسان دا شکر مند نہ ہوئے وہ بندہ میرے نزدیک مسلمان نہیں۔ مولانا حکیم الامت اشرف علی تھانوی مسلک دے دیوبند نے گل بڑی سونی کر دینے، فرماندے نے جڑے بندے نو حضور دا میلاد سن کے، حضور دا ذکر پاک سن کے خوشی نہ ہوئے، میں کہنا وہ بندہ ایمان والا ہی نہیں، وہ بندہ ایمان والا ہی نہیں۔ مسلمان یہ ساڈی کم عقلی ہے، کم علمی ہے کہ اسی ایسیاں باتاں نو پڑھ کے چھپا لینے، لوگاں نو دس دے نہیں کہ لوگ کی آکھن گے تے سنیاں دا کام ہے، ساڈا تے کام ہی نہیں۔ نہ مسلمان یہ عمل نہیں۔ اللہ پاک نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس، کہ اس امت دا انعام و اکرام ہے کہ اے لوگاں نو بھلائی دی دعوت دے دی، اے لوگاں نو نیکی دی طرف لے کے آندی، گمراہی دی طرف لوگاں نو نہیں لے کے جاندی۔ مسلمان حضور دا میلاد منانا بہت افضل اور بہت اعلیٰ عمل ہے، بہت افضل اور بہت اعلیٰ عمل ہے، لیکن لوگ سانو کسی ہور پاسے لگانا چاہتے ہیں۔ سیدھا سادہ بھولا پالا مسلمان ہوتا ہے، بیچارہ بڑا کم کاردا تھکیا بھی ہوتا ہے، ماشاءاللہ انہیں بچے دی روٹی بھی کمانی ہوندی تے اندے کول اتنا ٹائم نہیں ہوندا کہ دین دے بارے کو پڑھ سکے، تے پھر جنہیں جویں سیانے کہندے نے جنہیں لایا گلی ہوندے مگر لگ چلی، جنہیں پھر جویں دی گل سنائی ہوندے مگر ہی بھج ہو گیا۔ مسلمان خود کوشش کرو، اگر دنیا تے تسی مستری نو ویکھیا نا تو جمیا اٹا نہیں سی لان لگ پیا، انہیں دنیا تے آ کے مستری دا کام سیکھیا۔ اگر کوئی درزی تسی ویکھو تو او درزی جمیا کوئی نہیں، انہیں اتھے آ کے درزی والا وال سیکھیا ہے۔ اگر دنیا تے کوئی بھی بندہ تسی دیکھ لو، انہیں دنیا تے آ کے محنت کیتی، کوشش کیتی، اس تو بعد اس مقام تے پہنچا ہے۔ مسلمان اگر میں تے تسی دین دے نال محبت کران گے، دین نو پڑھان گے تے انشاءاللہ اللہ پاک ساڈے تے بھی اپنی رحمتاں فرمائے گا۔ دین کوئی ایڈا اوکھا پہاڑ کو نہیں جنوں بندہ سمجھ نہیں سکتا، دین کوئی ایڈی اچھی شے کو نہیں جن تک بندہ کو پہنچ نہیں سکتا، بلکہ دین تے ہے ہی بہت آسان، بہت آسان دین ہے، لیکن ساڈی توجہ نہیں ہے۔ دین تے چلنا بہت مشکل ہے، یہ مسلمان کہہ رہے ہیں دین تے چلنا بہت مشکل ہے، یہ کوئی کافر بندہ نہیں کہندا، یہ اج دا مسلمان کہندا ہے۔ مسلمان کدی صحابہ کرام دی زندگی دا مطالعہ کر، اے تیرے کول تے بڑا سونا تے صاف ستھرا قالین ہے، جدو او سجدے کردے سن متھے مٹی دے نال بھر جاندے سن، متھے مٹی نال بھر جاندے سن۔ اج تیرے کول سہولت موجود ہے، سردی ہوئے تے گرم پانی ہو جاندہ ہے، گرمی ہوئے تے تازہ پانی آ جاندہ ہے۔ مسلمان کدی صحابہ کرام دی زندگی پڑھ، اگر سردی ہوندی سی ٹھنڈا پانی، گرمی ہوندی سی تتا پانی، اس دے باوجود بھی انہاں کدی نماز نہیں ترک کی تھی۔ میں تے تسی ہر سہولت دے باوجود اور اللہ پاک دیاں اعلیٰ نعمتاں کھان دے باوجود پھر ساڈی زبان تے اے گفتگو کہ دین تے چلنا بڑا مشکل ہے۔ مینوں ایہو جے مسلمان دی حالے تک نہیں سمجھ آئی کہ اے مسلمان نے اپنے نبی نال کی پیار کیتا، مگر اپنے عقیدے دی بات کرنا۔ مسلمان کلمہ پڑھ کے نبی دا
ਜ਼ੁਲਫਕਾਰ ਭੁੱਟੋ ਦੀ ਬਰਸੀ ਵੀ ਮਨਾ ਸਕਦਾ ਹੈ, ਬੇਨਜ਼ੀਰ ਭੁੱਟੋ ਦੇ ਉਹਦੇ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾਰੇ ਵੀ ਲਗਾ ਸਕਦਾ ਹੈ। ਅੱਜ ਦਾ ਮੁਸਲਮਾਨ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਦੀ ਸਾਲਗਿਰਹ 'ਚ ਵੀ ਜਾ ਸਕਦਾ ਹੈ। ਮੌਲਾਨਾ ਸਾਜਿਦ ਮੀਰ ਜ਼ਿੰਦਾ ਨੇ, ਮਸਲਕ ਦੇ ਅਹਿਲ ਹਦੀਸ ਨੇ, ਜਨਾਬ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਸਾਹਿਬ ਰਾਏਵਿੰਡ ਦੇ ਰਿਹਾਸ਼ੀ ਨੇ, ਮਸਲਕ ਦੇ ਦਿਓਬੰਦ ਨੇ। ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਸਾਹਿਬ ਦੀ ਸਾਲਗਿਰਹ ਹੈ, ਕੇਕ ਕੱਟਣ ਵਾਲੇ ਮੌਲਾਨਾ ਸਾਜਿਦ ਮੀਰ ਸਾਹਿਬ ਨੇ। ਆਪਣੀ ਅਗਰ ਸਾਲਗਿਰਹ ਦੀ ਰਸਮ ਜਾਇਜ਼ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। मुसलमान सालगिरह पे कोई फतवा नहीं। अच्छा जी, साजिद मीर साहब भी जिंदा ने, नवाज शरीफ भी जिंदा, जुल्फकार भुट्टो ते कौन नहीं जिंदा, बेनजीर भुट्टो ते कौन नहीं जिंदा। उनकी बरसी दी सारी जनाब वीडियो लाइव सारे चैनल दे उत्ते आ रही होती, लेकिन मेरे नबी दे मिलाद दे बारे कोई चैनल भी नहीं तैयार। मेरे नबी दे मिलाद नूं मनाउण वास्ते कोई बंदा भी नहीं तैयार। हर बंदा अपनी जान छुड़ाउण दे चक्करां च। मुसलमान ना, अगर तेरी मेरी सालगिरह जायज़ हैगी है ते मेरे नबी दा मिलाद ते मनाना, तेरी मेरी सालगिरह ये जड़ी जायज़ असीं बनाई खले ना, ये होर तरीके नाल है। ये तरीका सानू भी कोई बंदा दसे ना भी ये तरीका किहड़े इस्लाम की किताब च साबित कर दिओ। जेड़े भी शादी होंदी घर दे विच मेहंदी होंदी, इहदा सबूत कित्थों लैके आए हो? मैं पिछली मरतबा ही गल कीती, भाभी भी करा रहा है, देवबंदी भी करा रहा है, सुन्नी भी करा रहा है, शिया भी करा रहा है। जिस घर शादी होंदी गाने भी चल रहे हैं, नाच गाना भी हो रहा है, बेपर्दगी भी हो रही, उरियानी फाशी सारियां चीज़ां, कोई बंदा सानू भी दसे इहदा सबूत कित्थे है? बगैर सबूत तो सारे हराम काम कीती जा रहा है। लेकिन एक नबी पाक दा मिलाद ही है जिहड़ा पूरी जिंदगी साडे घर विच हाले तक नहीं होया। को नबी पाक दा मिलाद, फिर जदों नबी पाक दे मिलाद दा मौसम आंदा उदों फिर कई लोगों दी ज़बानां ते बड़े नवे नवे मसले आंदे ने। लो जी, नबी पाक नूं दुनिया तो गए 1441 साल हो गए ते हाले भी नबी दा मिलाद नहीं फिरदे। नबी पाक नूं दुनिया तो गए, ये कौन कहंदा है? कलमा पढ़न वाला, नबी दा कलमा पढ़न वाला, 5 वक्त दा नमाजी, दीन दे नाल मुहब्बत दा दम भरन वाला, अपने नबी दे बारे गल करदा है। वो ते मर के मिट्टी हो गया, ये उन्हां दा मिलाद मना दे। बड़ा दुख हुंदा जदों मुसलमान कलमा पढ़न वाला इवें दी गल करदा है। मुसलमान मैं सिर्फ इतना ही दसना है कि मेरा नबी अज भी अपने दरबारे पुर अनवार दे विच लेट के अपने उम्मतियां दा मुशाहदा फरमा रहे हैं। अल्हम्दुलिल्लाह, साडा कीदा कुरान और हदीस दे मुताबिक है। असी को लल्लू पंजू मौलवी दियां गल्लां फड़ के बयान नहीं करते, अल्लाह दा कुरान सुनावांगे। मुसलमान मैदाने जंग अंदर एक बंदा मुसलमानां विचों आया, एक बंदा काफरां विचों आया, दोवें आपस दे विच लड़ पए। इधरों काफर अपने मजहब वास्ते आया, इधरों मुसलमान अपने मजहब वास्ते आया है। ये भी अपना वतन छोड़ के आया है, इधरों मुसलमान भी अपना वतन छोड़ के आया है, ये भी अपने भैन भाइयों को छोड़ के आया है। इधरों मुसलमान भी अपने भैन भाइयों को छोड़ के आया है, ये भी अपनी जान की बाजी देने वास्ते तैयार है। इधरों मुसलमान भी अपनी जान की बाजी देने वास्ते तैयार है। मुसलमान अगर मैदाने जिहाद विच काफर मर जावे, हर मसलक दा बंदा कहंदा है ये फिन्नार हो गया, ये जहन्नम विच चला गया। लेकिन कलमा पढ़न वाला नबी पाक दे दीन दा वफादार मैदाने जिहाद विच अगर अपनी जान कुर्बान कर देवे, हर मसलक दा बंदा यही उनके बारे अकीदा रखदा है। शहीद फिन्नार नहीं होया, जन्नत विच जगह मिली है, दोज़ख विच नहीं गया, अल्लाह दी रहमतां मिलियां ने। किसी भी मसलक दे बंदे को पूछो, हर मसलक वाला यही कहेगा शहीद है। अल्लाह दा कुरान कहंदा है जिंदा है, शहीद है। अल्लाह दा कुरान फरमांदा है जिंदा है। वला तक़ूलू लिमन युक़तलू फी सबीलिल्लाहि अमवात बल अहया बल अहया बल अहया। काश तुहानू अरबी दी भी समझ आदी होंदी, पर साडी बदकिस्मती है कि साडा मुल्क पाकिस्तान इस्लामी मुल्क है, असी खुद वसन वाले मुसलमान हाँ, साडे स्कूल इंग्लिश मीडियम ने। असी अपने पुत्रां नूं ए फॉर एप्पल ते बी फॉर बाल वाले पासे लाया। असी अपने पुत्रां नूं ये नहीं समझाया कि पुत्र अल्लाह दे नबी ने फरमाया सी कि अरबी ज़बान दे नाल 3 वजह तो मोहब्बत करिया जे। केड़ी ज़बान नाल? अरबी ज़बान नाल। इसी किन्ने जिन्नू इंग्लिश नहीं आती वो भी कोई पढ़िया, मौलवी अरबी सुनादा रहा ते जे कोई मौलवी आके माड़ा या इंग्लिश दा माड़ा या कह देवे ना ये बड़ा पढ़िया सी। हां जी, कोई भी बता के माड़ी इंग्लिश कह देवे बड़ा पढ़िया सी ते भावें पूरा कुरान सुना देवे, वो तो पढ़ा लिखा है ही कोई नहीं।
مسلمان بڑا دکھ ہے، اسی مسلمان ہاں لیکن ساڈے حق بندا سی ساڈے سکول اسلامی میڈیم ہوندے، ساڈے سکول عربی میڈیم ہوندے۔ بڑا دکھ ہے بھی سانوں کہ ساڈے سکول بجائے اسلامی اور عربی میڈیم ہوندے ساڈے سکول انگلش میڈیم۔ یہ کوئی حدیث پڑھی کسی نے کہ اپنے بچیاں نو عربی میڈیم نہ بنایا جائے انگلش میڈیم بنایا جائے؟ کوئی پڑھی کسی نے حدیث؟ بھابی دا پتر بھی عربی میڈیم، دیوبندی دا پتر بھی انگلش میڈیم، بھابی دا پتر بھی انگلش میڈیم، سنی دا پتر بھی انگلش میڈیم، سارے انگلش میڈیم۔ ایتھے دین دا نقصان نہیں ہوندا پیا؟ کیوں جی؟ اے فضول خرچی نہیں ہوندی پئی کہ اسی اپنے پتراں نو بجائے اسلام دا سبق دین دے انگریز دی تعلیم دے رہے ہیں؟ اے فضول خرچی نہیں؟ بجائے اسی اپنے بچیاں نو نبی پاک دے دین دا نوکر بنا دے، اسی اپنے بچیاں نو انگریز دی تعلیم دے کے انگریز دا نوکر بنا رہے ہیں۔ یہ فضول خرچی نہیں؟ نبی پاک دے میلاد تے دو چڑیاں لگ جان فضول خرچی؟ نبی پاک دے میلاد تے اگر کوئی بندہ اظہار خوشی کر لے فضول خرچی؟ عجیب مسلمان ہے، اپنے نبی دے بارے یہی فتوے، اپنے نبی دے بارے یہی گلاں، اور پھر آخر تے آ کے اتنی بد دیانتی اور اتنا ظلم اپنے نبی دی ذات تے کہ مر کے مٹی ہو گئے، وہ تو زندہ ہی کوئی نہیں۔ میں دسنا چاہنا مسلمان اگر میدان جہاد وچ میرے نبی دا کلمہ پڑھن والا بندہ اپنی جان قربان کرے، وہابی بھی یہی عقیدہ رکھتا ہے کہ وہ زندہ ہے، دیوبندی بھی یہی عقیدہ رکھتا ہے کہ وہ زندہ ہے، سنی بھی یہی عقیدہ رکھتا ہے کہ وہ زندہ ہے۔ مسلمان اس مسلمان جڑا شہید ہویا ہے جنہیں اپنی جان دیتی ہے، نہ تے اون دی اکھ ویکھدی پئی ہے، نہ ہی اوندا کان سندا پیا ہے، نہ ہی اوندا ہاتھ پکڑدا پیا ہے، نہ ہی وہ اپنے پیراں تے چلدا پیا ہے، اس دے باوجود ہر مسلک والا ہی کہہ رہا ہے اے زندہ ہے، اے زندہ ہے۔ میں کہا کیوں زندہ ہے؟ کہندا اللہ دا قرآن کہہ رہا ہے اے زندہ ہے۔ میں کہا اللہ دے بندے حالے تینوں اللہ نے سمجھ نہیں آئی کہ جڑا نبی دا کلمہ پڑھے، نبی دے کلمے دے صدقے او زندہ ہے، تے کلمے والا نبی کیوں نہیں زندہ؟ نبی دا کلمہ پڑھن والا یار جنوں میرے نبی دا کلمہ نہیں مرن دے دا پہ میرا نبی کیویں مر سکدا ہے؟ اے میرے نبی دے کلمے دی طاقت ہے، اے میرے نبی دے کلمے دی طاقت ہے کہ جڑا بندہ اس کلمے دے نال وفا کرے گا، اس کلمے دے نال پیار کرے گا، مر کے بھی نہیں مر سکدا، وہ انشاءاللہ زندہ ہے، انشاءاللہ وہ زندہ ہے۔ تے اونوں زندہ کون کہہ رہا ہے؟ اللہ دا قرآن۔ اونوں زندہ کون کہہ رہا ہے؟ اپنی گل نہیں، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ عقل تے کہندی بھی ویدا بھی نہیں پیا، سندا بھی نہیں پیا، پڑھدا بھی نہیں پیا، چلدا بھی نہیں، عقل تے کہندی ہے۔ لیکن علامہ اقبال نے بڑی سونی گل کی تھی، انہاں کیا عقل کو تنقید سے فرصت نہیں ہے، عشق پہ اپنے اعمال کی بنیاد رکھ۔ تیری عقل تے کہندی پی بھی نہیں چلدا پیا، نہیں ویدا پیا، نہیں سندا پیا، نہیں پڑھدا پیا، نہیں ٹردا پیا، تیری عقل کہندی پی، لیکن تیری عقل نو سمجھ نہیں آنی کہ اینو اللہ نے زندگی کیویں دی دتی ہے۔ علامہ اقبال ایک صدی پہلے ہی فرما گئے عقل تیری تنقید کرے گی، گمراہ ہو جائے گا۔ اگر چاہنا ہے کہ اپنے نبی نو سمجھ سکے تے پھر اپنے اعمال دی بنیاد عقل تو چھڈ کے عشق دی بنیاد رکھ۔ عشق دے نال اپنے نبی دے دین نو سمجھ، عشق دے نال اپنے نبی دی زندگی سمجھ۔ عقل تنقید کرے گی، عشق تینو دسے گا میرا نبی کتنا زندہ ہے۔ اچھا جی شہید زندہ ہے، سارے مان گئے شہید زندہ ہے۔ میں کہ یار شہید دا کیڑا ایسا عمل ہے کہ سارے مسلک والے ہر مسئلے چ اختلاف کر دے لیکن شہید نو زندہ کہندے؟ شہید دا کیڑا ایسا کام ہے، کیڑی ایسی اون دے وچ کوالٹی ہے، کیڑی اون دے وچ ایسی خوبی ہے کہ ان دے وچ کسی نے اختلاف باقی بچے ہی نہیں۔ ہر مسلک والا کہہ رہے زندہ ہے۔ قرآن دا مطالعہ کرو، پتہ چلدا ہے کہ شہید ان دے وچ ایک ایسی خوبی ہے جس دی وجہ تو اللہ نے انہوں مر کے بھی مرن نہیں دیتا۔ ایک ان دے وچ ایسی خوبی ہے۔ شہید نے بچپن کتھے گزاریا کوئی پتہ نہیں،
جوانی کتھے گزاری کوئی پتہ نہیں، پوری زندگی 5 نمازاں دا اہتمام کیتا کوئی پتہ نہیں، حج پڑھیا کوئی پتہ نہیں، رشتہ داراں دے نال کیویں دا سلوک کردا رہیا کوئی پتہ نہیں، والدین دے نال اس نے سلوک کیتا کوئی پتہ نہیں، اولاد دے حقوق ادا کیتے کوئی پتہ نہیں، بیلیاں دے نال تعلق کیسا سی کوئی پتہ نہیں، ان دی زندگی دے لمحات دین دے نال کتنی وفا کردے رہے کوئی پتہ نہیں، شہید یار کیڑی خوبی جڑی بھی گل کرو کوئی پتہ نہیں، پھر بھی شہید زندہ کیڑی ایسی کوالٹی ہے؟ مسلمان دے پہلے ساہ تو لے کے آخری ساہ تو علاوہ پاویں کسے بھی لمحے دا نہ پتا ہوئے، کسے بھی ساہ دی گارنٹی نہ ہوئے، آخری ساہ دی گارنٹی ہے کہ انہیں اپنا آخری ساہ جڑا ہے وہ اپنے رب دی یاد وچ گزارے، انہیں جڑا اپنا آخری ساہ اپنا آخری ساہ اپنے رب دی یاد وچ گزارے، اپنے رب واسطے گزارے، انہیں اپنی زندگی دا آخری لمحہ رب واسطے گزارے، اللہ پاک نے ان دے آخری ساہ دے صدقے ایسی زندگی عطا فرمائی، قیامت تک قرآن گواہ بن گیا کہ شہید زندہ ہے، مر کے بھی زندہ ہے۔ میں کیا مسلمان اگر شہید ایک ساہ زندگی دا آخری لمحہ اللہ واسطے گزارے او زندہ ہے، مر کے بھی زندہ ہے، مگر پڑھ قرآن تیرے نبی دے بارے اللہ فرماتا ہے اِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین، بے شک میرے محبوب نبی دا نماز پڑھنا رب واسطے، قربانی کرنا رب واسطے، پوری زندگی رب واسطے، دنیا تے آنا رب واسطے، دنیا تو چلے جانا رب واسطے۔ میں کیا مسلمان جندہ صرف ایک ساتھ اللہ واسطے او زندہ ہے، جن دی زندگی دا ایک ایک لمحہ اللہ واسطے ہے، وہ کتنا زندہ ہو رہا ہے، جن دی زندگی دا ایک ایک لمحہ اللہ واسطے۔ اور یہ میں نہیں کہہ رہا، میرے استاد نہیں کہہ رہے، میرے پیر و مرشد نہیں کہہ رہے، نہ ہی کوئی انسان کہہ رہا، اللہ دا قرآن فرما رہا ہے 8واں پارہ اِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین، کہ میرے محبوب دیا نمازہ بھی میرے واسطے، میرے محبوب دا قربانی کرنا بھی میرے واسطے، میرے محبوب دا دنیا تے آنا بھی میرے واسطے، دنیا تو جانا بھی میرے واسطے۔ مسلمان زندہ ایک سال اللہ واسطے ہوئے، ان دے بارے کوئی بھی اختلاف نہ کرے، وہ زندہ یا مردہ، جن دی زندگی دا ایک ایک لمحہ اللہ واسطے ہوئے، اس نبی دے بارے بندہ گل کرے شرم آنی چاہیے۔ تاجدار بریلی نے سانو ایک صدی پہلے فرما دیتا، ایویں دے بندیاں دی گلاں پیچھے نہیں لگنا، میرا عقیدہ یاد رکھنا، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والا، ساڈی اکھ نوں نظر نہیں آ رہا، نبی پاک دا کلمہ پڑھن والا ساڈے سامنے لیٹے ہے، ویکھدے بھی پئے ہاں، زبان چ مجال نہیں انہوں مردہ بول جاوے، ذہن دے وچ اتنی مجال نہیں کہ انہوں مردہ تصور کر جاوے۔ کلمہ پڑھن والا نبی پاک دا اتنی اعلیٰ شان، اور پھر میں نو دسو یاد سمجھدار بندے بیٹھے ہو، میرے استاد محترم نے 8 سال انہاں کول علم دین حاصل کیتا ہے، کوئی بے وقوف اٹھ کے آکھے جناب شاگرد انہاں نالوں چنگا ہے، کسی نے انہوں چنگا کہنا بھی انہیں چنگی گل کیتی، کسی نے اس بندے نو چنگا کہنا کہ یار ایک استاد ہے، شاگرد ہے، شاگرد تے استاد دا کوئی جوڑ نہیں، استاد شاگرد دا کوئی مقابلہ نہیں، باپ پتر دا کوئی مقابلہ نہیں، پیر مرید دا کوئی مقابلہ نہیں، کلمہ پڑھن والا نبی پاک دا پھر اتنی گل کرے کہ میں نبی ورگا، نبی پاک ساڈے ورگے، اور کلمہ نبی پاک دا پڑھن والا پھر اتنی گل کرے جنہیں کلمہ نبی دا پڑھے اپنی جان دیتی ویکھدا بھی پیا،
مر گیا ہے، اکھ ویدی نہیں پئی، کن سندا نہیں پیا، زبان چ طاقت نہیں کہ مردہ کہے، ذہن دی طاقت نہیں کہ مردہ تصور کرے. یار یہ تے امتی ہے، یہ تے نبی پاک دا امتی ہے، یہ تے نبی پاک دا کلمہ پڑھدا ہے. اگر اوندا کلمہ پڑھن والے دے بارے میری زبان خاموش ہے، میری زبان بے ادبی نہیں کرتی، مخالفت نہیں کرتی، مسلمان کدی کلیا بہ کے سوچ انہاں دا کلمہ پڑھن والے دے بارے تیری زبان نو بولن دی طاقت نہیں، تیرے ذہن نو برا سوچن دی اجازت نہیں، تے پھر امام الانبیاء دے بارے تیری میری زبان نو کیویں دی طاقت مل گئی؟ پھر انہاں دے بارے میرے تیرے ذہن نو کی مجالے کہ انہاں دے بارے ایسا برا سوچے. مگر یاد رکھنا ایسے لوگ آندے رہنے نے آندے رہیں گے، لیکن رہے گا یوں ہی، ان کا چرچا رہے گا. بڑے خاک ہو جائیں جل جانے والے، بڑے خاک ہو جائیں جل جانے والے، صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا. خدا اہل سنت کو آباد رکھے، آقا کا میلاد ہوتا رہے گا. کرم بن کے سونا جی آیا نہ ہوندا. اج بندے نور بشر حاضر ناظر فلاں موضوع چھیڑ کے آپس میں مسلمانوں نو نفرتاں دے رہے نے. لیکن پیر نصیر الدین نصیر نے بڑی سونی گل کی، حاضر و ناظر ہو، نور و بشر غیب کو چھوڑ، شکر کر وہ تیرے عیب چھپائے بیٹھے ہیں. شکر کر انہوں نے تیرے عیباں تے پردہ پایا، تو کیڑے مسئلے پہ؟ کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، دنیا تے ہک ساوا تیلا نہ ہوندا، اسا دکھیاں دا دل مسکرایا نہ ہوندا، سانو گناہاں دی دھپ ساڑ دیندی جے سونے دی رحمت دا سایہ نہ ہوندا.